کیہڑا گھر آ؟ ہاں بھا جی، آہی گھر آ۔ اتر فیر اتر۔ آ جاؤ، آ جاؤ۔ کم ہو جاندا تہاڈا ایتکی، ٹینشن نئیں لینی تسی۔ چلو، بوہا تے کھڑکا۔ بھائی آ اپنا۔ اوئے اچھا بھائی آ، بوہا تے کھڑکا لا، ذلیل کیتا۔ چل چل، بوہا کھڑکا۔ چل۔ ایہہ اینا کو عزیز آ تیرا۔ کون آ بھائی؟ میں واں جی نعیم عباس املی۔ کون اے؟ نعیم عباس املی۔ بھا جی، بوہا تاں کھولو۔ کھول دینے بھائی جان، نام ای۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور صاحب، کی حال جی؟ ٹھیک، تسی سناؤ، ٹھیک او؟ بھائی سخاوت نوں ملنا سی۔ کنہاں نوں جی؟ بھائی سخاوت نوں۔ کی ہو گیا؟ اوہ دوست نیں میرے۔ اچھا، تے فیر جی کری جی؟ تے اوہناں نال فون تے گل ہوئی سی بھا جی۔ کدوں؟ تھوڑی دیر پہلاں ہوئی سی۔ بھا جی، تسی جاندے ایہنوں؟ نئیں جی، میں تے نئیں جاندا۔ او تیرا اینا کو تے تعلق آ، اوہ بندہ ای نئیں تینوں جانن ڈیا، گھر والے نئیں جانن ڈیا تینوں۔ ایہہ بھائی سخاوت دے سیکرٹری ہونے آ، اوہناں دے نال میرا تعلق اے۔ اوہ سیکرٹری، اوہ 24 گھنٹے۔ بھا جی، تہاڈی ایتھے رہائش آ؟ ایتھے رہائش اے جی۔ چل۔ بھا جی، میں ایتھے 20 دفعہ آیا واں، تسی میرا دسو تاں سہی اوہناں تے 20 دفعہ آیا، توں اخبار سٹدا ایتھے؟ کنی دیر پہلے گل ہوئی جی تہاڈی؟ بھا جی، میری تقریباً کوئی دوپہرے گل ہوئی اوہناں نال۔ کی گل ہوئی سی اوہناں نال؟ اوہ کہندے سی شام نوں آ جائیں بیٹا، کوئی ٹینشن نئیں۔ اوہ تے ریکارڈنگ توں مری توں 3 دن بعد آئے نیں، صبح دے ستے پئے نیں تے تہاڈی گل ہو گئی۔ بھا جی، تسی اوہناں نوں میرا اوہ گل سنو، توں خیالی کال کرتی کتے، توں سانوں ذلیل کرن ڈیا۔ یار، اوہناں the phone تے میں سننا ہوندا پہلے۔ بھا جی، تسی اوہناں نوں میرا چہرہ مبارک دکھاؤ، اوہناں نے پچھان یار، فون اوہدا میرے کول اے، تیری کیہدے نال گل ہو گئی؟ بھا جی، تسی گل تاں اک واری دسو تاں سہی کہ املی بھلوان آیا۔ تے او بھا جی، چلو 1 منٹ کہن تے دس دے، تہاڈی مہربانی، ایہنے ذلیل کیتا پیا وا۔ آئی سمجھ؟ بھا جی، توں تاں ٹھہر۔ مینوں وی ذلیل کرائے گا، نام تے دسو کی دسنا، املی بھلوان۔ ناں ای دل کھٹا کرن والا، پتا املی۔ تسی نعیم املی کہہ دو، اوہناں نے ہس پینا، اگوں اوہناں نے کہنا اوہنوں بلا لیاؤ، دل کرے اوسے ٹائم کہنا۔ میں ستے نوں اٹھا کے ہسا دیاں پہلے، ہیں؟ بھا جی، اوہناں نے کہنا ایہنوں باہر کاہتوں کھڑا کیتا، فیر پچھتاؤ گے تسی، چنگے رہو گے؟ صحیح گل آ بھا جی۔ بھا جی، پتا کرو، تہاڈی مہربانی۔ میں اودوں پچھتانا جدوں اوہنے کہنا اندر کیویں آ گیا اے۔ بھا جی، نئیں کہن گے، اوہناں نے تاں اٹھ کے دل کرے پہلے مینوں جپھی پاؤن، فیر گل کرن اگے اوہ۔ دیکھ لینے آں جی، پتا نئیں ہن تسی ہلے ایتھے ٹھہرو ہلے۔ بھا جی، ٹھہرنا کاہتوں؟ اوہ ستے پئے نیں بھا جی، دیکھ۔ بھا جی، میرا تاں دسو تسی جا کے اوہناں نوں۔ دساں گے تے فیر ای اے نا۔ بھا جی، تسی جاؤ گے تے فیر ای آ۔ 1 منٹ رکو ذرا ایتھے۔ بھا جی، تیل چونا تسی؟ سانوں اندر لنگھاؤ، تسی کی کرن ڈئے سانوں؟ آہو، تے کوئی شگن پاؤنا، تسی دسو تاں سہی۔ اندر کروا دینے آں تہانوں، ٹھہرو ذرا۔ بھا جی، اوہ اودھر۔ چلو آؤ، میں دیکھ لینا اوہناں نوں۔ ایتھے رکو ذرا۔ بھا جی، کی گل، تلاشی لینی ساڈی تسی؟ دروازہ بند کرو۔ کوئی لیڈیز بیٹھی اندر کوئی؟ او یار، لیڈیز کی، تہانوں دوواں نوں بلا لیا، ہور آ جائے گا۔ فنکار دا گھر آ، آرٹسٹ دا گھر آ، تسی منہ چک کے پتا نئیں کی ناں دسیا؟ اوہناں نوں کہنا نعیم املی آیا، اوہناں نوں خوشیاں دیکھیو کداں چڑھ جانیاں۔ لے، بڑیاں خوشیاں چڑھ جانیاں، اس نام توں کھٹاس ہوندی اے، خوشیاں چڑھ جانیاں۔ تیرا منہ دیکھ، بلڈ نہ چڑھ جائے اوہدا، جو حالات دیکھدا اوہنوں جی۔ توں جداں گھڑیس کے لیایا نا مینوں، اوداں چپ رہنا۔ میں تیرے سامنے سارا پیمنٹ تیری ناں کراں گا، فیر گل کریں۔ آہو، مینوں پیمنٹ لے کے دے۔ میرے پچھے ای نہ آ جانا، پہلے مینوں پچھ لین دو اوہنوں۔ ہن تک گھر والے نئیں پچھانن ڈئے۔ اللہ خیر کرے۔ پچھانن گے یار، توں صبر تاں کر، دیکھیں اوہدیاں ملنیاں۔ سخاوت صاحب۔ سخاوت صاحب۔ کی او؟ اوہ باہر کوئی املی املی آیا ملن۔ املی؟ املی۔ اوہنوں بھیوں کے رکھ دے، صبح پیاں گے۔ اوہ کہندا میرا دوست ہیگا سخاوت صاحب، تے میں کہیا میں اوہ دسیا وی ایہہ ستے نیں، تے ہن کی کرنا اوہناں دا؟ اوہ کسے املی آلو بخارے نال میرا نئیں تعلق ہیگا۔ سون دے یار، تینوں پتا تھکیا ہاں۔ او بھائی املی املی۔ ہاں جی بھا جی۔ اوہ ستے نیں، اوہ نئیں اٹھ رہے۔ بھا جی، اوہناں نوں میرا چہرہ مبارک تاں دکھاؤ اوہناں نوں۔ اوہ میرے کول نئیں دیکھیا جا رہیا، اوہ تے فیر سٹار اے یار، تیرا چہرہ توں چھڈ دے اس گل نوں، اوہ نئیں اٹھ رہے۔ او تیرا چہرہ، توں فوت ہو گیا، تیرا چہرہ دکھاؤ، اگلی گل کر توں۔ صبر کرے گا کہ نئیں؟ ہن 2 سال کھلو جاواں ایتھے میں، ہیں؟ بھا جی، آ جاواں؟ اوئے اگے لنگھ جا، ناکا لگا اگے۔ ونڈی دا وا، ٹھہر جا۔ او بھائی، اوہنوں ایویں لنگھائی جانا، ٹھہر تے جاؤ۔ سخاوت صاحب، اوہ اندر ای آ گیا بھائی، دیکھ تے سہی کداں دا۔ بھائی سخاوت۔ چل، اوہ وی تیرے نصیباں وانگوں ستے آ۔ اللہ دی سپرد کتے جگاؤ۔ یار، توں صبر کرے گا کہ نئیں؟ یار، دیکھ تے لے اک واری، دیکھ تے سہی، نظر تے مار یار۔ کون وا؟ بھا جی۔ ایدھر تے دیکھ۔ انج اٹھاؤن لگ پیا۔ یار، مینوں کہندا دوست نیں میرے تے میں۔ بھا جی، کی حال آ؟ کی حال؟ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام جی۔ بہہ جا۔ بھا جی، کی حال آ؟ طبیعتاں صحتاں سناؤ۔ شکر، شکر اللہ دا۔ کی گل ہوئی اے؟ ڈھلے مٹھے لگن ڈئے۔ یار، شوٹنگ کرن ڈئے سی، کون نیں صاحب؟ اوہ آ کے گھٹن لگ پئے نیں تہانوں تے مینوں پچھن ڈئے کون۔ دیکھو تے کی نام دسیا جی؟ بھا جی، پچھانیا نئیں؟ بھا جی، نعیم املی۔ املی؟ ہاں جی بھا جی۔ نئیں، میں کھٹیاں چیزاں توں ذرا دور ای رہنا۔ اوئے۔ چپ، میرا ہلے گل ہو لین دے۔ کی بچے ستے آ، چپ۔ ہیلو، ہن دس، ہن میری بے عزتی کرائیں گا؟ توں تے کہیا سی مینوں جا کے صرف میری شکل دکھا دے، خوش ہو جان گے۔ بھا جی نوں نا ہن ستے اٹھے نا ذرا ذہنی توازن صحیح نہیں ہیگا، ذرا اکھاں اکھاں مل لین۔ مینوں لگدا اوہنے تینوں مل دینا ہن جو توں اٹھا لیا اوہنوں۔ بھا جی، تسیں ایہناں نوں جاندے آ؟ پہلاں مینوں ایہہ گل دسو۔ بھا جی، جاندا ہی آں۔ ایہہ چپ کر جا توں۔ بھا جی، کوئی تعلق واسطہ ایہدے نال ہے تہاڈا؟ نہیں، ایڈا تے نہیں خیر غور نال میں۔ بھا جی، کیوں غور نال دیکھو تاں سہی، تھوڑا مسکراؤ، دیکھو میں پچھان چ آ جانا۔ نہیں ہے۔ کی گل، کی خیر؟ بھا جی، تسیں شادی تے نہیں سی آئے میری تے، بھائی سردار ہوناں دے نال؟ ہاں، دارے بابو دے نال۔ ہاں جی۔ اوئے آہو، آہو، آہو۔ بھا جی، تسیں سردار صاحب، اللہ اوہناں نوں جنت نصیب کرے۔ آمین، آمین۔ جدوں جیوندے سن، میں اوہناں دے نال گیا سی، کہندے سی کوئی بچہ ملے سی تہانوں؟ میرا خیال ہے اوہی۔ اوتھے شادی تے بھا جی تسیں آپ لیکن نہیں، توں سہرا لگا سی، میں نہیں ویکھیا وچوں اندر کی۔ بھا جی، اودوں سہرا لگا سی، ہن نھیرا لگا۔ نہیں، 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 نہیں۔ اودوں روپ ہی بھا جی اینا چڑھیا سی کہ وشل کیتے ہوئے سی، سہرا لگا سی، پینٹ کوٹ پایا سی تے دولہا تاں پچھان چ نہیں سی آؤن ڈیا۔ چلو کوئی گل نہیں۔ دولہا کون سی اودوں؟ میں ہی سی بھا جی۔ اچھا۔ ہاں، روپ ایہدے چڑھیا سی تے قرضہ وی بڑا چڑھیا سی۔ ایہہ دوویں لگدا اکٹھے ہی چڑھ گئے۔ ایہہ دولہا ایہہ سی؟ ہاں جی بھا جی۔ اچھا، میں سمجھیا تاں چلھا پیا، دولہا پیا۔ لو جی، تہاڈا کم ہو گیا، چلو سووو۔ چلو اپنا، جاؤ۔ عباس بھائی۔ جاؤ، ایہناں کڈھ دیو یار۔ عباس۔ چاہ نہ منگانا یار، ایدھر آ میرا پت۔ بھائی، ایہناں واسطے چاہ شاہ دا پتہ کر کوئی، پچھ کی کھانا پینا نیں۔ دسو کی کھانا؟ چاہ لے آنا تے نال بسکٹ۔ بسکٹ نہ ہون تاں فیر؟ سینڈوچ منگا لو نال۔ سینڈوچ وی نہیں ہیگے، توں چاہ وی رہن دے۔ جا، اوکے، خیر۔ ایہناں نوں وی لے کڈھ دیو ہن۔ مل لیا، ٹھیک ہے جی، خوش ہو؟ ویسے ذرا مذاق کرے نا۔ تسیں، میں تھوڑی دیر سوں لواں، فیر آ جانا اے۔ تہاڈی مہربانی۔ ستا نہیں صبح، مری سی، کتھے سی شوٹنگ تے؟ مریوں ہی آئے آں جی۔ شوٹنگ تے ہیگے ساں۔ تے تسیں تھوڑی دیر بعد آ جانا۔ نہیں، تہاڈے نال ملاقات ہو، کنا کو سونا، تسیں ہوش کرو تھوڑا جی۔ او گھٹ کو چوکس ہون۔ چوکس نے بھا جی، مینوں پچھان آ گیا بھا جی، پچھانیا۔ آہو، پچھان لیا، ویاہ تے گیا سی یار، اوہ ملے سردار صاحب دے نال۔ زندہ باد، زندہ باد۔ نہیں، اوہ اپنا زکوٰۃ تے دے نہیں سی دتی اج؟ اوہ نہیں، اوہ نہیں ہیگا منڈا اپنا، مطلب بھائی سردار دے حوالے نال جاندا سی۔ اچھا، میں کہیا شاید اوس سلسلے چ ہے۔ ویسے وی کوئی نہیں، فیر وی روزے آن والے نیں، خیر ہے، کوئی نہیں۔ تے بھائی، ایہہ کیہڑا پیپا لے کے گھمدا وا، روزے آؤن والے؟ او کم دی گل کر۔ اسیں مکان شروع کیتا ایتھے، کم دی گل کرے آ کے۔ چلو بھائی، اٹھ ہن جا بس۔ اک منٹ یار، سن لینا۔ ہاں جی، دسو کوئی پرابلم؟ خیر؟ بھا جی، پرابلم تصویر بناؤنی، بنا لو فیر میں سن۔ نہیں، تصویراں تاں آپ لوکی میرے نال بھا جی، تصویر نہ بنواؤ، کوئی ایہدی تقدیر بناؤ۔ دس، اوہ گل پوری دس اپنی۔ چپ کرے گا تاں دسوں گا میں۔ اس منہ نال گل دس، میرا 1.5 گھنٹہ ضائع کرتا۔ پہلے ادھا گھنٹہ باہر کھلوتے نیں، کوئی بوہا نہیں کھولن ڈیا، ہن اندر آئے کوئی گل نہیں سنن ڈیا۔ یار بھائی سخاوت، تھوڑا جیہا رولا بن گیا سی۔ کی؟ میں رولا کوئی نہیں ہیگا، گل صحیح دس۔ کی گردے چ درد ہے، کی ہویا تینوں؟ رولا بن گیا۔ درد چ گردے؟ اے دس۔ بھا جی، آہ جیہڑا بندہ نا، تنگ بہت کرن ڈیا۔ تنگ مطلب کہ تیرے کمبل چ وڑ جاندا؟ بھا جی، اوہ نا تیرے نال سوندا وی، تنگ کی کردا؟ نہیں، نہیں، ایویں رعب پائی۔ رضائی کھچ لیندا تیری، کی کردا؟ اوہ شریف آدمی۔ نہیں، میں تیری منجی ساڑتی آ، تنگ کردا میں تینوں؟ بھا جی، تسیں ڈرامیاں وانگوں میرے نال شروع ہو گئے۔ یار، تیرا منہ ہے کہ تینوں کوئی تنگ کرے یار، کی تینوں؟ بھا جی، گل پچھو پوری کی ہے؟ جی حکم کرو، گل کی یار؟ ٹائم پلیز، میں شو تے وی جانا، مینوں سون لین دے۔ تے بھا جی، آپاں اکٹھے ہی جانا، چاہ پی کے اکٹھے نکل جانا۔ توں کتھے جانا؟ تہاڈے نال ہی ہونا۔ میرے نال ایویں جانا توں؟ ایڈا میرا واقف۔ چل میرا پتر باہر۔ جاؤ بھا جی۔ اوہ ایہہ تے کہندا سی میرا 30 سال پرانا تعلق آ، اینا پرانا۔ 30 سال ایڈا پرانا، ایہی ہوئے گا 30 سال پرانا۔ چل نکل، اٹھ، شاباش۔ بھا جی، پچھان تے لیاؤ۔ چل بھائی۔ یار، میں تیرے ویاہ تے آیا سی، بس پچھان لیا، ہور کی ہن تعلق ہونا تیرے نال؟ تے بھا جی، اوہ وی سردار صاحب، اللہ جنت نصیب کرے، اوہ مینوں نال لے گئے سن، کہندے یار منڈا اپنا کوئی ہیگا، اوہدے ویاہ تے ذرا چلو لنگھدے ہو چلاں، تے میں ہو کے نکل گیا۔ تے اوہناں نے تاں کہیا سی کہ خیال رکھیو۔ خیال تے ہن تیرا ٹھیک ہے، ہن خیال توں وی تے رکھ نا۔ سو ستے نوں آ کے اٹھاؤندے آ۔ بھا جی، تہاڈے نال پیار آ تے آئے آں۔ ایڈا کیہڑا پیار، توں ایڈی سسی میری۔ چلو، اماں نے کہیا سی نا پہنچ کے صدقہ صدقہ کر دینا تے دے کے ایہنوں فارغ کر۔ بھا جی، میں دسدا گل، جیہدے چ نہیں حوصلہ ہیگا۔ اوہ نہیں، نہیں، میں آپ کر لوں گا۔ نہیں، ٹھہر جا ہن فیر، تینوں اینا ٹائم دتا وی گل دس۔ گل توں فیر نہیں دس رہیا۔ بھا جی، ایہنے لیا میرے کول قسطاں تے سامان۔ ساڈی دکان آ، قسطاں تے سامان دینے اسیں۔ ایہنے تقریباً 10 لکھ روپے دا سامان لیا۔ پہلیاں دو قسطاں دتیاں بس، اگلیاں پنج قسطاں ای نہیں دے رہیا۔ تے اوتھے ضمانت چ تہاڈا شناختی کارڈ لگا۔ میرا شناختی کارڈ؟ ہاں جی بھا جی۔ ایہہ کتھوں آیا ایہدے کول؟ ایہہ ہن ایہنوں پچھ لو۔ جدن تسیں آئے سی میرے ول، ہاں، اوتھے تہاڈی گڈی چ تسیں مینوں آ خود میرے بھائی نوں کہیا کہ یار گڈی چوں بیگ چک کے لیا۔ آہو۔ اوہ بیگ اوہنے چکیا، وچ شناختی کارڈ سی، اوہ اوہنے مینوں پھڑاتا، کہندا بھائی ایہہ سخاوت صاحب دا شناختی کارڈ ہے۔ یعنی میں تینوں سلامی چ شناختی کارڈ پا تا؟ نہیں، نہیں، گڈی چ ڈگیا سی بھا جی، اوہ فیر میں کول رکھ لیا۔ اوہ تے چوری ہویا سی شناختی کارڈ میرا۔ اوہ نہیں، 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 چوری نہیں ہویا بھا جی، گڈی چوں نکلیا سی۔ اچھا، تے تہاڈے کول کیویں آ گیا میرا شناختی کارڈ سی؟ چھوٹے بھائی نے فیر مینوں پھڑا تا، فیر میں اپنے کول ای رکھ لیا۔ نہیں، نہیں، نہیں بھائی۔ بھا جی، اوتھے فارم تے انگوٹھے وی تہاڈے ای لگے آ۔ میرے انگوٹھے تے لگے ای نہیں بھائی۔ ہن ایہنوں پچھو، ایہنوں کہ اسیں کہیا جی ایتھے دستخط کرا لا، ایتھے انگوٹھے لوا لے، ایہنے سارا کم کر کے لیا کے پیپر سانوں دتے۔ جتھے تیری مرضی اے دستخط کرا لے۔ آہو۔ جنیاں توں چاہنا ایں قسماں کھوا لے۔ نہیں، ایہنوں کہو جنیاں توں چاہنا شیواں منگا لے۔ یار، تیرا اپنا دماغ وی نہیں کم کیتا۔ اوہدا منہ دیکھ، اوہنوں سگریٹ دی ڈبی نہیں کوئی ادھاری دیندا، توں 10 لکھ دا اوہنوں سامان دے تا۔ او بھا جی، ہن دیکھو نا بئی ایہناں 10 لکھ دا سامان؟ 10 لکھ دا کہہ رہے جی، دیکھو تے سہی۔ بھا جی، تہاڈے تعلق نال ای آ ایہہ، تہاڈے۔ او میرا کاہدا تعلق اے تیرے نال؟ بکواس کرن ڈیا، اگوں توں ودھن ڈیا میرے نال۔ بھا جی، تسیں آپ اودھر نشان۔ میں کوئی تینوں شناختی کارڈ نہیں دتا بھا جی، ایہہ جھوٹھ فراڈ ہیگا، میرا کوئی تعلق نہیں اس گل دا۔ بھا جی، اس بندے نے تہاڈا شناختی کارڈ دے کے پہلا ویہار بنایا، پہلی ایہنے قسطاں تے لئی میرے کول استری۔ پہلے تسیں مینوں دسو، تسیں انھے او جیہڑا وی کسے دا شناختی کارڈ لے کے تے کسے نوں سامان دے رہے او؟ بھا جی، کسے کون او؟ تہاڈے تے کیس ہو سکدا پہلے۔ او بھا جی، آہ دسو قصہ کہن ڈیا اگلے۔ بھا جی، تسیں قصے ہو گئے ہن۔ قصہ خوانی بازار گیا کدی؟ ایہہ قصہ، اوہ قصہ اے۔ ایہہ قصہ بہت لمبا جانا، ہن دیکھیں سہی۔ قصہ کس کو سنائیں گے۔ اچھا بھا جی۔ اوہ قصہ ہیگا۔ پہلی لئی ایہنے استری قسطاں تے۔ استری تے، تے وٹ والے کپڑے پاؤندا اے تے ایہدا تاں استری نال تعلق ای کوئی نہیں۔ ایہدے بدن چ اینا سیک وی قمیض پا لوے نا تے اوہدے سیک نال وٹ سدھے ہو جاندے نیں۔ بھا جی، ہن ایہنوں پتا وی پتا نہیں ادھی قیمت تے اگے ویچ تی اے۔ کہی جاندا سی وڈی سسٹر دی شادی آ رہی اے، اچھا۔ استری دے دیو۔ ٹھیک 15 دن بعد آ گیا تہاڈا فیر شناختی کارڈ لے کے۔ ایہنے پتا نہیں 250 کاپی کرائی سی، کہندا اک جوسر مشین دے دیو، جوس دی وی لوڑ اے۔ جوس ہے تیرا، ایہدا منہ ہے جوس پین والا؟ بھا جی، صبح تسیں وی بندہ اک بندہ پچھانو، اینے کسٹمر تہاڈے کول آندے نیں، ایہدا جوس پین والا منہ ہے؟ بھا جی، نندے کالجے نہیں آنڈا چاہ پیتی جاندی، فیر جوس ای پینا وا۔ کیہڑی مشین آ گئی جیہڑی ملوک دا وی جوس کرن لگ پئی؟ بھا جی، گل پتا کی اے، میں صرف ایہناں نوں دیکھیا، ایہناں دی بھائی دی فوٹو ویکھی، میں کہیا یار ساڈے ملک دے سپر سٹار آ، ایہہ ساڈا فخر آ۔ میں کہیا بھائی، میرا کوئی نہیں اے، چل میرا پتر اٹھ، شاباش۔ بھا جی، اک منٹ، تسیں نہیں، نہیں بھائی، میں تہانوں کہہ دتا نا، مینوں کوئی تعلق نہیں اے، نہ میرا کوئی ایہدے نال لنک اے، نہ میں ایہنوں جاننا۔ تے جے شناختی کارڈ میرا، اوہ میں تھانے چ رپٹ کرائی اے کہ میرا شناختی کارڈ چوری ہویا، بلکہ گواچا اے۔ ہاں۔ اوہ میں تے اوہ نواں بنوا لیا، لیکن اوہ تہاڈے کولوں موجود اے، تے ہن فیر تہانوں آپے ای اگلے او اک منٹ بھا جی، ہن اپنے بھتیجے نوں اندر کراؤنا۔ کیہڑا بھتیجا اے؟ بھتیجے ای لگے تہاڈے۔ ایڈا میلا میرا کوئی بھرا نہیں، جس چوں ایہہ بھتیجے the result نکلے۔ اوئے بھا جی دیکھو، اک ایہنے لئی اے جی واشنگ مشین، کپڑے دھون والی۔ لو۔ اوہدے چ آپ بہہ جا، 10 منٹ چکر لے، شاید تیرے وی ایہہ دھل جاوے سارا کجھ۔ ہن ایداں تاں نہ کرو، آیا وا تے چلو۔ او یار، کون اے خالد صاحب، ایہہ کون بھائی؟ یار، ایہہ بھا جی، میں تہانوں چیزاں گنا داں، مڑ کے تسیں بحث کری جیو۔ اک بھا جی لیا ایہنے اے سی۔ اے سی والا۔ 2.5 ٹن دا اے سی لیا ایہنے۔ اے سی والا وی بندہ ای ہے نہیں اے سی والا۔ ایہہ گل پہلے منن چ نہیں آندی، کوئی قسم کھا کے وی کہوے نا کسے نوں کہ ایہنے اے سی لیا، کسے نے مننا ای نہیں۔ کہندا میں بغیر اے سی توں رہندا ای نہیں۔ نہیں بھا جی، اوہ سیک پیندا نا، جلد خراب ہوندی اے۔ اللہ گرمی وچ نہیں۔ پچھ لو۔ ایہدی وی جلد خراب ہوندی۔ توں کہیا کر میری ترپال خراب ہوندی، جلد ہونا ہور بندیاں دی ہوندی۔ توں تے کہندا سی اوہ مینوں ویکھن گے تے کھلکھلا کے ہس پین۔ بھا جی، توں تاں پچھان چ نہیں لیاؤن ڈیا۔ او یار، میں بیٹا، میں تینوں کہہ دتا نا پتر، ایدھر گل سن میری۔ بیٹا، میں تینوں کہیا سی نا، سردار صاحب دے نال میں تیرے ویاہ تے آیا ساں، تے اس توں بعد تے میں تینوں نہیں جاندا، کون اے توں، کتھوں آیا، کتھے رہنا اے۔ تے شناختی کارڈ میرا اوتھے ڈگ پیا ہوئے گا جیہڑا توں قابو کر لیا۔ پایا نا، میرا ایہدے نال کوئی تعلق نہیں ہیگا۔ تسیں اپنا سامان ایہدے کول وصول کرو اور پیسے لینے تے پیسے لوو، میرے ول نہیں تسیں آنا۔ تسیں بھا جی آہ قسطاں دے دیو جیہڑیاں شارٹ آ، بقایا میں جاناں تے ایہہ جانے۔ میں کیوں دے دیاں؟ تہاڈا شناختی کارڈ لگا اوتھے بھا جی۔ شناختی کارڈ واپس کرو میرا بھا جی۔ بھا جی، میں واپس کداں کر دیاں؟ شناختی کارڈ دے نال میرا 2.5 لکھ روپیہ سی، ٹھیک اے، نال میری اک گھڑی سی۔ آئی فون وی گیا اس دن۔ آئی فون وی ہیگا سی۔ ہاں۔ اوہ پورے پرس ہیگا سی، بیگ سی پورا۔ ایہہ نال شامل اے بندہ۔ ایہہ فیر تسیں رل کے چوری کیتی اے۔ بھا جی، میری دکان آ، میں کتے سامان نہیں چوری کردا۔ تے میں بھا جی فنکار آں، میں ضمانت تاں نہیں دیندا پھردا۔ اوہ تے بھا جی پیسہ تاں دیو فیر ضمانت۔ کاہدے پیسے دیواں اوئے میں؟ ہیں؟ ماما لگدا توں میرا، تیرے میں پیسے دیواں؟ بھائی سخاوت، میں پچھان نہیں، میں نہیں پچھانیا تینوں۔ کی پچھاناں؟ کی پچھاناں تیرا؟ صحیح کہہ رہیا سی، بڑے خوش ہون گے۔ جلد لاہ کے پچھاناں تیری میں۔ میری شادی تے تسیں آ بھا جی، ایہنوں لے جاؤ چک کے، میرا کوئی تعلق نہیں ہیگا۔ میں تہانوں دس دتا کجھ، بھا جی، میں نہیں جاندا اس بندے نوں۔ تے بھا جی، سدھی گل، میں ہنے پولیس نوں فون کر کے تہانوں وی پھڑوا دیاں گا نال۔ بھا جی، اوئے۔ کھانا پیش کیتا سی۔ کھانا توں پیش کیتا، میں کھادا سی تیرے ہتھوں؟ نہیں، میں رکھ کے چلا گیا سی۔ توں رکھ کے بھاویں نکل گیا، مینوں پتا سی میں نہیں کھادا۔ بھائی، تہانوں ایہدے گھر دا پتا اے؟ مینوں پتا بھا جی۔ پتا ایہدے گھر دا؟ ہاں جی، بالکل پتا۔ سامان ایہدے گھر چ موجود اے؟ او کتھے سامان؟ ایہدے گھر دیاں کچیاں کندھاں وا، سترنگا گوہا پھرایا نے باہر کندھ تے۔ پہلے نہیں سی دیکھیا جاندا تہاڈے کولوں؟ او بھراوا، میں کچیاں کندھاں رکھیاں، توں کی مٹی چٹنا؟ ہیں؟ گھر تیرا پکا نہیں تے فریجاں تے اے سی لواؤن ڈئے۔ اوہ دوسرے گھر چ لوایا۔ اے سی چ قلفیاں لائیاں توں؟ ہیں؟ بھا جی، اے سی چ رہن دے ماحول بنے شروع توں، بچپن توں، میری برتھ ڈے we ساری اے سی چ ای منائی سی۔ کیہڑے اے سی چ؟ گھردیاں نے جدوں میری سال اوہ ڈی سی چ منائی سی۔ نہیں، اے سی چلا گیا سی، ڈی سی رہ گیا سی، اوہنے تینوں تھانے چ لما پایا۔ جان دی کراں کال اوتھے تھانے۔ اوئے، اک منٹ۔ کرو ایہناں نوں، کر۔ او بھا جی، گل سن تسیں۔ اوہ کیہڑا مذاق اوئے؟ بھا جی، کاہتوں چیزا کرن ڈئے اگلے سامنے میرے؟ چیزا میں، یار، ایہہ بندہ میرا دماغ خراب کرن ڈیا۔ بھا جی، دماغ خراب کرن ڈئے، او بھائی۔ نہیں پچھان چ آؤن ڈیا میں۔ نہیں آؤن ڈیا، تینوں میں کہن ڈیا نہیں آؤن ڈیا۔ پچھان چ لیاواں تینوں، باندر اے توں میرا؟ تے میں تیرے نال مجمع لاؤندا رہیا، ہن تینوں میں پچھاندا نہیں۔ 5000 روپے سلامی۔ میں کیہڑی 5000 دی سلامی؟ اوہ وی واپس کر۔ میں نہیں آیا تیرے ویاہ تے، 5000 اوہ وی لے۔ لونے مٹھے چول آپ تسیں۔ او لونے مٹھے باجے والا میں؟ چول ای کھاندا رہیا تیرے کولوں اوتھے۔ توں وی کوئی دتا اے؟ او بھائی، میری گل تے پوری سن، ایہنے وڈی 52 انچ دی ایل سی ڈی وی لئی آ۔ اوہ کاہدے لئی لئی؟ میچ دیکھن دا شوق آ بھا جی۔ لو۔ ایڈا سنگا کاراں دا کتے سالا توں۔ تے کرس گیل دا سانڈھو بنیا اندر کھاتے۔ بھا جی، میں آف سپنر ایسی کردا، بریک بال کردا انج کر کے۔ تے بریک بال کر کے اوہنوں پیسے وی دے دے نا۔ اودھروں انج گھما، آپے گھم کے تے لے جان گے۔ بھا جی، بیٹھک چ بٹھایا سی۔ میں کیوں دواں؟ بیٹھک چ بٹھایا تے نہ بٹھاؤندا توں۔ تیرے ویاہ تے وی میں گیا ای ساں۔ سکا پیو تیرے ویاہ تے نہیں سی آیا۔ تیرا پھپھڑ تیرے ویاہ چ نہیں سی وڑیا۔ میں آیا، میں کہیا چلو سردار صاحب دی وجہ توں ایہدی عزت۔ جدوں کہن ڈیا سی، چلو ابا جی دی جگہ تسیں ہو گئے، اودوں دی گل اے نا۔ ابے دی جگہ میں۔ ملنی دا کمبل وی تسیں لیا، فیر نہیں پچھان چ آؤن ڈیا میں۔ کیہڑا کمبل سی ایہہ مرے؟ اوہ سگرٹاں لگیاں سی اوس کمبل نوں، جیہناں تسیں ملنی کیتی۔ تیرا کوئی چرسی پین ڈیا سی اتے بہہ کے۔ آپے ای ہونا اے۔ ایہدا وڈا بھرا نشئی اے لگدا، اوہدا جوٹھا کمبل تہانوں دے دتا اے۔ اوہی دے دتا مینوں اوہناں نے۔ ایڈے ایڈیاں موریاں سی وچوں، میں انج اتے لیا، وچ بلب دسن ڈیا سی۔ آہ لے۔ بعد تسیں کہیا سی مٹھا کھانا، میں کسٹرڈ وی لیا کے دتا تہانوں، تہانوں کیوں نہیں پچھان چ آؤن ڈیا؟ کسٹرڈ تیرے ویاہ تے؟ بھا جی، میرے ویاہ تے تاں 18 ڈشاں سی۔ 18 خالی۔ ڈشاں پئیاں سی، وچ کچھ نہیں سی۔ نہیں، نہیں، چکن بروسٹ وکھرا سی، قیمہ وکھرا سی۔ بھا جی، مٹھے چولاں دے اپر وڈے گلاب جامناں جیہڑیاں پائی دیاں ہوندیاں وا، فالسہ ٹائپ، اوہ وی سی۔ کسٹرڈ توں مینوں کھوایا سی؟ بھا جی، میں خود تہانوں، تسیں چار پلیٹاں کھا کے کہن سی وی املی مزہ آ گیا۔ املی دا کاہدا مزہ آ گیا وی؟ کسٹرڈ دا مزہ آ گیا، میری شادی تے جو کھادا۔ تیرا اوہ ناں اے، منہ چ پانی آ جاندا تیرا ناں لے کے۔ اتوں کسٹرڈ مینوں جدوں دا ایہنے کھوایا، میری الرجی ٹھیک نہیں ہوئی۔ او بیڑا۔ اچھا، لے اوہدی وجہ نال ای۔ نکاح توں بعد تسیں تن تن چار چار واری مینوں مبارکباد دتی، مینوں جپھیاں پائیاں۔ اوہ تے میں تیری بڈھی ویکھی سی، اس لئی مبارک دے رہیا سی۔ اوئے، او ادھر کوئی پیسیاں دی وی گل کر، ایویں منہ لکوئی جاندا۔ سر، میں کوئی پیسہ نہیں بھا جی دینا۔ بھا جی، اینی وڈی بد میں کار تہاڈی گڈی چ رکھی، اینی وڈی بد خود رکھی میں۔ اینی بد تے پوری برادری چ نہیں سی تہاڈے۔ 70 ویاہ پا لئیے، اینی بد اوتھے نہیں سی۔ تسیں تے اک چھوہارا لیاؤندے، اوہدی فوٹو کاپی کرا کے ساریاں نوں ونڈن ڈئے ہوندے۔ اتوں توں مینوں کہن ڈیا، میں نہیں ایہنوں بھا جی جاندا۔ بھائی، تینوں وی میں سمجھا تا ای۔ ایویں بستر نہ ہوئیں میرے کولوں۔ چلو اٹھو۔ بھا جی، ایہہ کہندا اٹھو، شاباش۔ میں کراں فون تے؟ باہر نکل، رول کرن۔ نہیں، ایہنوں گھڑیسو، مینوں گھڑیسو، چلو، چلو۔ پھڑو ایہنوں۔ چلو، ایہدے کول لڑو۔ اٹھ ایہنوں باہر۔